یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ ماشاءاللہ ماشاءاللہ خوبصورت انداز میں تشریف رکھیں، آپ سارے تشریف رکھو۔ ماشاءاللہ آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت امام العاشقین۔ ٹھیک، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اس کلندر تو سارا کفر کمدائے مردہ جووی دو عالم دے والی اتے داغ لگا نہیں دینا اسیرک دیئے سوچ کالی دا پرچم حلالی اتے تلگیا میدان جس ویلے ازمیش دا بڑیاں بڑیاں دی آقات پرکھی گئی بابے خادم دی جتی خریدی نہ گئی لوگ وکدے رہے چاہدی پیالی اتے لبیک لبیک یا رسول اللہ لبیک۔ سورہ فاتحہ شریف